اور جتنے ساڈے عزیز بھائی سن سنن آئے ہو یا سن ویکھن آئے ہو، تہاڈی مہربانی، شکریہ۔ اور بڑا ڈاڈھا جیہا حکم آہی بھائی دانش گوندل صاحب دا، شیبی گوندل، اور بھائی مرزا مارس، رئیس آف چاڑاں والا، پکا یارانہ بھائی عرفان گوندل، برانڈ آف والیوال، بھائی حماد گوندل صاحب اور دولہا صاحب سمیع اللہ گوندل صاحب نوں ڈھیر ڈھیر مبارکاں ہون۔ سائیں مرزا صاحب، بندہ بندے نوں قاسم کی دے سکدا ہے، بس نیک دعا کر سکدا ہے۔ جایا صاحب، بسم اللہ۔ استاد راضی صاحب، بڑی مہربانی۔ ساڈے پنجابی ادب دا سرمایہ، ساڈے پنجابی شاعر، ساڈے علاقے دی جانی پہچانی شخصیت جناب محترم رستم جایا صاحب اور استاد راضی صاحب۔ بندہ بندے نوں قاسم کی دے سکدا ہے، بس نیک دعا کر سکدا ہے۔ مرزا صاحب، بندہ بندے نوں قاسم کی دے سکدا ہے، بس نیک دعا کر سکدا ہے۔ یا سجن دے سجن دے روپ دے وچ ساری عمر وفا کر سکدا ہے۔ جے منگنا ای تے اس رب توں منگ جیہڑا اصل عطا کر سکدا ہے۔ جیہڑا کھوہ چوں کڈھ کے یوسف نوں سارے مصر دا شاہ کر سکدا ہے۔ مہربانی سعد بھائی، سارے ویر اک وار تاڑی مارو نا، مینوں وی پتہ لگے بھئی یار نور پور آئے ہاں۔ اک وار فیر تاڑی مارو، خیر تے آئی ہے۔ زوردار تاڑی مارو بھائی، زوردار۔ مہربانی، مہربانی۔ بھائی مرزا صاحب، کہ شالا، استاداں دا لکھیا ہویا شعر۔ جی، جی۔ شالا کوئی نہ وچھڑے سجناں توں، ڈنگ اوکھے نبھدن پھٹ کے۔ ہاں۔ گلاں سچیاں لوک دانا کردن، پلے بنھ لے راضی گھٹ کے۔ گھٹ کے۔ مرزا صاحب، بندے راٹھ تاں کسیاں بنیاں دی امداد کریندن چٹ کے۔ بد نسلے الٹا خوش ہوندن، گھر سجن غریب دا لٹ کے۔ ہائے۔ جایا صاحب، اک بڑا مشہور و معروف شعر۔ ہووے منڈی بہاؤالدین دا واسی، کرے سنگ تے چار دا توڑ اے۔ واہ واہ۔ مرزا صاحب، دانش گوندل بھائی، کہ ہووے منڈی بہاؤالدین دا واسی، کرے سنگ تے چار دا توڑ اے۔ واہ واہ۔ کم ظرفاں تے کمزوریاں وانگوں نہیں صرف مٹیندا لوڑ اے۔ لوڑ اے۔ اللہ پاک دی کرم نوازی اے، کسے شے دی کوئی نہیں تھوڑ اے۔ واہ واہ۔ باقی ضلعے وفاقی اپنے ہن، پر منڈی دا کوئی نہیں جوڑ اے۔ ہائے۔ اک واری منڈی دے ناں تے تاڑی مارو۔ زوردار تاڑی مارو بھائی، زوردار۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ واہ فخر بھائی، واہ۔ مرزا صاحب، تیرے دم نال دم عثمان دا ہویا، کیویں نظر جناب توں موڑاں۔ واہ واہ۔ میرے وس ہووے کل کائنات دے سکھ تیرے قدماں ہیٹھ میں جوڑاں۔ واہ بھائی واہ، جایا۔ اور میری جان وی حاضر، جایا صاحب، میری جان وی حاضر تیرے لئی، جتھے پاؤن سرکار نوں لوڑاں۔ لوڑاں۔ تکے کوئی ساڈے یار نوں اکھ بھر کے، اوہدی نسل میں ساڑ نہ چھوڑاں۔ ہائے، اوہدی نسل میں ساڑ نہ چھوڑاں۔ ہائے ہائے۔ مرزا صاحب۔ واہ بھائی واہ۔ ہووے رب دی مہر تاں بندیاں دے، بندے آپ نزدیک ہو ویندے۔ ہاں۔ لگے رہندے مجمعے دے راتی، سارے مسئلے ٹھیک ہو ویندے۔ ٹھیک ہو ویندے۔ گھر وسدا ویکھ کے کئی آسن، ہاں، گھر نال وسنیک ہو ویندے۔ جتھے لکھاں پیار عثمان کرن، دو چار شریک ہو۔ شریک ہو ویندے۔ حقیقت ہے بھائی، حقیقت۔ واہ بھائی واہ، واہ فخر بھائی واہ۔ مہربانی مرزا صاحب، ہک شعر بھرا دی نذر پیا کرداں۔ ڈھاندا شجر نہیں قطعاً طوفاناں توں، جے شجر دا ڈونگھا تل ہووے۔ تل ہووے۔ دینہہ رات اسے دی راکھی ہوندی، جیہڑا لوڑ توں قیمتی پھل ہووے۔ واہ، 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 واہ۔ اور گل اج دی اج میں کر چلیاں۔ واہ۔ مر کی پتہ جانا کل ہووے، اللہ پاک شریک وی اوہنوں دیندا ہے، جیہدے وچ عثمان کوئی گل ہووے۔ ہائے، اللہ پاک شریک وی اوہنوں دیندا ہے، جیہدے وچ عثمان کوئی گل ہووے۔ واہ بھائی واہ۔ جناب بھائی فیصل وڑائچ صاحب، حکم بھائی دانش دا، دانش گوندل صاحب، بڑی مہربانی۔ بھائی فیصل، رکھی کوئی نہ آس کسے دی بالکل، ماڑی ہوندی اے آس بیگانی۔ جایا صاحب۔ ہر قدم عثمان سنبھال کے رکھ، کر اپنی آپ نگرانی۔ واہ واہ۔ دیندا کوئی نوں ساتھ خدا دی سو، جداں مشکل پل آ جانی۔ واہ واہ۔ بد نسلے سجن توں بہتر اے کتے رکھ جیہڑے بھونکدے رہنے۔ ہائے، ہائے، واہ۔ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات، کیا بات ہے۔ بھائی مدثر شکیل وڑائچ صاحب، وڑائچا، توں کی ایں ملخ نوں کی معلوم، مخلوق نہ سکدی دس اے۔ واہ واہ، واہ واہ۔ مرزا صاحب، میرے دل توں پچھ تیری قیمت کی جو ہے سرکار دے وس اے۔ وس اے۔ گوندلا، خوشامد نہیں، جایا صاحب، خوشامد نہیں، ازمائی بیٹھاں گل بات تیری بس بس اے۔ وڑائچا، لبھے تیرے جیہا سجن تاں جیون دی عثمان نرالی چس اے۔ چس اے۔ بھائی فیصل، شالا کوئی نہ وچھڑے سجناں توں، ڈنگ اوکھے نبھدن پھٹ کے۔ واہ واہ، واہ واہ۔ گلاں سچیاں لوک تاں نہ کردن، پلے بنھ لے راضی گھٹ کے۔ واہ۔ اور بندے راٹھ تاں کسیاں بنیاں دی امداد کریندن چھٹ کے۔ بدنسل الٹا خوش ہوندن، گھر سجن غریب دا لٹ کے۔ واہ بھائی واہ۔ اکھیں جاگ کے عمر کٹیندیاں ہن، جداں سائیں جگراتے لڑدن۔ واہ واہ، واہ واہ۔ ککھاں نالوں ہولیاں کر چھڑدن، جداں رشتے ناتے لڑدن۔ لڑدن۔ لجپال تاں شان نی دڑ وٹ ویندے، منہ چڑھ کمزاتے لڑدن۔ سر سائیاں نوں وی لین نہیں دیندے، کتے جدن چوپاتے لڑدن۔ ہائے، ہائے۔ مرزا، ہائے۔ باغیرت انسان تے خالی بھانڈا، بیلی اکثر کھڑک کریندا ہے۔ واہ واہ۔ بندہ غیرت مند عثمان ہووے، ہر ویکھ کے قدم دھریندا ہے۔ واہ بھائی۔ اک دو یا ترے چار واری بندہ صبر دا گھٹ بھریندا ہے۔ ہلے جدن وی کتا کتے نوں سائیں فیر وی آ مریندا ہے۔ میں یار نشئی آں سنگتاں دا، میری سنگت میرا میخانہ ہے۔ واہ واہ۔ انہاں نال سکون حیاتی دا اے، میرا شوق شاہانہ ہے۔ واہ۔ اور میری سنگت تے میرا جوڑ ایویں، جیویں شمع تے پروانہ ہے۔ سنگی نہیں چھوڑے میں سنگیاں توں، دتا وار عثمان زمانہ ہے۔ واہ واہ۔